امی جی۔ ہاں جی بیٹے۔ امی جی، جیہڑے تہاڈے دھیاں پتر پریشان آ نا جی، ہاں جی۔ اوہناں واسطے دعا ای کر دیو کہ اللہ تعالیٰ سارے تہاڈے دھیاں پتراں دیاں پریشانیاں دور کر دیوے جی۔ لو پت، میں دعا کر دینی آں، اللہ مالک پریشانیاں دور کرنے والا۔ جی امی جی۔ کہ پت آمین ضرور کہیو۔ جی امی جی، ٹھیک ہے جی۔ پریشانیاں مالکا دور کر دے، تیری شان ذیشان دا واسطہ ای۔ آمین۔ سانوں عشق محمد دا بخشیں اللہ، کملی والے محبوب دا واسطہ ای۔ آمین۔ نیزے اتے سی جیہنے قرآن پڑھیا، اس قاری قرآن دا واسطہ ای۔ آمین۔ پریشانیاں مالکا دور کر دے، تیری شان ذیشان دا واسطہ ای۔ آمین۔ سانوں عشق محمد دا بخشیں اللہ، کملی والے محبوب دا واسطہ ای۔ آمین۔ آخر وار جو دتی بلال ہے سی، تینوں اوسے اذان دا واسطہ ای۔ آمین۔ پریشانیاں مالکا دور کر دے، تیری شان ذیشان دا واسطہ ای۔ آمین۔ سانوں عشق محمد دا بخشیں اللہ، کملی والے محبوب دا واسطہ ای۔ آمین۔ لٹے ہوئے نیں تیرے جو سائے ہیٹھاں، اوہناں سوہنیاں یاراں دا واسطہ ای۔ آمین۔ اللہ توں سب دیاں دعاواں منظور کر لئیں۔ آمین۔ اللہ ہر کسے دیاں پریشانیاں دور کر دئیں۔ آمین۔ اللہ خوشیاں دا وقت آوے۔ آمین۔ اللہ ایسے وقت دکھ دور کر کے اللہ خوشیاں دا ویلا لیائیں۔ آمین۔